السلام علیکم دوستو، کی حال چال آ؟ امید آ تسی سارے خیر خیریت نال ہووو گے۔ تے تہانوں اج اسی دکھانے آں جی ڈرپ ایریگیشن والا باغ وے۔ ایتھے بہت زیادہ مقدار چ پودے لگے ہوئے آ، کافی فروٹ دے پودے لگے ہوئے آ، امب وغیرہ وی آ، مٹھا وی، موسمی وی، اور ہر قسم دا پودا ایتھے لگا ہویا وا۔ تے کھجوراں وغیرہ وی لائیاں ہوئیاں وا۔ تے تہانوں مکمل باغ اسی وزٹ کرواؤندے آں اج۔ ساڈا چینل وی سبسکرائب کر دیا کرو جناب، ویڈیو نوں لائک we کر دیا کرو۔ تہاڈی مہربانی، تہاڈے بھراواں دا سانوں ایہی پیار چاہیدا۔ ایہہ دیکھ لو جی، ایہہ سارا ٹبے دے اپر ای باغ لگا ہویا جی۔ ایہہ ادھر پیپ وغیرہ وچھے ہوئے آ ایس طرح۔ ایہہ ویکھ لو ادھر، ایہناں نوں ڈرپ دے نال ای پانی لگدا وا نا پودیاں نوں۔ ادھر وی اک قطار سر تے آہ ادھر اوپن وغیرہ پانی پاؤن واسطے۔ ادھر آہ ہے تھوڑا جیہا ایہناں نے چارہ وغیرہ بیجیا وا، لوسن وغیرہ دا، وچ امب دے پودے آ۔ تے ادھروں آہ ڈرپ دے ذریعے، پیپاں دے ذریعے ادھر پانی آؤندا، کھلا پانی دین واسطے، اگر پودیاں نوں کتے ضرورت زیادہ پانی دی دینی ہووے تاں۔ ادھر ہے موسمی وغیرہ وا، فلوٹر وغیرہ وا، ادھر ہے کنو وغیرہ وا۔ ایہہ 25 ایکڑ دے وچ باغ آ جی لگا، تے ہے سارا چولستان دے اپر ای آ، مطلب زمین پدھری ہموار کر کے تے ڈرپ نال ای پانی دیندے آ۔ آہ دیکھ لو جی، آہ ایہناں نے آہ لوہے دے پترے وغیرہ رکھے آ تاکہ ریتا زیادہ کھر جاندی اے تے پانی نہیں ٹکدا۔ ایتھوں پانی واپس جان واسطے، ادھر پودیاں نوں کھلا پانی دین واسطے۔ ادھروں وی اک پوائنٹ رکھیا وا پانی، اوپن پانی پودیاں نوں دین واسطے۔ ریتا دا کٹاؤ ہو جاندا زیادہ، اس لئی اوہناں نے فیر اوہ لوہے دے پترے وغیرہ رکھے ادھر۔ ایہہ شہتوت وغیرہ وی لگے ہوئے ادھر، بہت پیارے ڈیرے تے رونق وی آ اور سایہ وی ایہناں دا زیادہ ہوندا وا۔ ایہہ تے شکاری جناب بیٹھا ہویا تے رات نوں ایہنوں کھولدے آ۔ ادھر آڑو دا پودا لگا جی، ایہہ سامنے۔ تے ادھر وی آہ گھاس وغیرہ لایا ہویا تے ادھر آ ایہناں دا ہے جی تالاب وغیرہ، جتھے پانی سٹور کیتا ہویا وا۔ ایہہ سولر سسٹم دا سارا سسٹم لگا ہویا وا۔ ایہہ 6 کنال دے وچ تقریباً ایہہ تالاب سسٹم ہے۔ ایہہ ادھر آ لگے جی سولر پینل وغیرہ لگے ہوئے آ، ایہناں نال ای ایہہ سسٹم چلدا وا۔ ایہہ دیکھ لو جی۔ جی مسجد دا صحن وی بنایا ہویا ماشاءاللہ جی۔